بسم اللہ الرحمن الرحیم۔ تو اس کے بعد بلا تاخیر میں دعوت خطاب دے رہا ہوں حضرت مولانا بلال معاذ صاحب کو کہ وہ تشریف لائیں اور اپنے مخصوص وقت میں اپنے خیالات کا اظہار فرمائیں۔ الحمدللہ وکفی وسلام علی عبادہ الذین اصطفی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ بھائی توجہ میرے وار رکھو، بس ٹھیک ہے چھڑ دیو جی، چل رہے ہیں نہیں بس کافی ہے۔ میں سوچی پیا بیٹھا کسی دا قومی نشان بن جائے شیر، کسی دا قومی نشان بن جائے بلہ، کسی دا بن جائے موٹر سائیکل، تے کسی دی بن جائے کار، کسی دی سیڑھی، تے وابیاں دا قومی نشان خراب سپیکر۔ بہرحال یہ اکثر ہوتا ہے، پریشانی آ جاندیاں نے، مگر تسی پریشان نہ ہو، ہوشیار ہو کے بیدار ہو کے فریش ہو کے بہو ماشاءاللہ بیدار ہو نا، اچھا کر کے ہاتھ کھڑا کرو ماشاءاللہ، پوری مس اچھا کر کے جنہاں نو نیندر آئیے ماشاءاللہ۔ میں محترم چل پیا ٹھیک ہے، یہ جتھے ٹک جاوے اتھے نو چھڑ دیا جی۔ میں شکر گزار ہاں حاجی محمد اقبال نمبردار صاحب محترم ساڑھے انتہائی مشفق مربی، انہاں دی محبت پیار اور سارے ساتھی جنہاں نے پروگرام دا انعقاد کیتا ہے، انہاں دی دعوت اد میں حاضر ہویا ایک باری پھر تے جی دعا کرو کہ اللہ پاک ساڑھی حاضری قبول و منظور فرمائے، اچھی آمین کہو۔ نبی دا نام آئے تے تسی کی پڑھو گے؟ سارے بولو۔ تے جدو قرآن میں پڑھا تے ادو کی کہنا ہے؟ جے نبی نال سچی تے پکی تے ٹھکی محبت ہے نا، اے جڑی خالی جگہ ہے انہوں ذرا پور کرو، اگے اگے تشریف لے ہو ماشاءاللہ، ہمت کرو پچھلے۔ میں بالکل تقریر شارٹ جی کرنی اختصار نال تے پریشان نہیں ہونا، میں انجی جانا جی میں پاکستان چو بجلی جاندی، مگر تہاڈی توجہ ضروری ہے۔ میں نبی دی ذات تے درود پڑھا تے ذرا پتہ لگ جائے آج پھٹے محبت والے نو ماشاءاللہ بڑے اتو دے جیالے پروانے قرآن و حدیث دے، آج ذرا پتہ لگ جانا چاہیے کہ نبی دے پروانیاں تے نبی دے دیوانیاں مستانیاں نے محفل لائی ہے، ذرا بیدار ہو کے فریش ہو کے۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہ
اللہم بارک علی محمد وعلی آل محمد. پہلے ٹھیک سی، پہلے ٹھیک. کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم صلی علی محمد جمال محمد کمال محمد. 2-3 پوائنٹ دی کو کرتے آواز جتھے پہلے سوتے ٹکاتے چھڑ دو انہوں بس. اللہم صلی علی محمد وعلی آل محمد جمال محمد کمال محمد یعول محمد معال محمد ہلال محمد نہل محمد عقل محمد وصل محمد عقل محمد وصل محمد عدل محمد جزل محمد. صلی علی محمد صلی علی محمد صلی علی تنور محمد تقبل محمد تجمل محمد. صلی علی محمد صلی علی اوج موج توج فوج محمد. صلی علی محمد صلی علی لمت جمت قمت امت محمد. صلی علی محمد صلی علی محمد قدمین محمد رکبتین محمد مرفقین محمد یدین محمد. صلی علی محمد جدینا محمد حبیجنا محمد تکیجنا محمد رزیجنا محمد. صلی علی محمد صلی علی محمد کما اردت علی محمد کما نورت علی محمد. صلی علی محمد صلی علی ظہر محمد عصر محمد عشاء فجر محمد. صلی علی محمد صلی علی ازاج مزاج ملاج ازواج معراج محمد. صلی علی محمد صلی علی رفیق محمد عتیق محمد ابی بکر صدیق محمد. صلی علی ایاب ذہاب نصاب عذاب عمر بن الخطاب محمد و عثمان بن عفان محمد. صلی علی جلیج کفیج تقیج نقیج ولیج علیج محمد. صلی علی محمد وعلی تبع محمد تبع محمد وعلی تبع محمد. صلی علی فی الوحدت والوجدت والعظمت والخطبت والسنت والطاعت والملہ. صلی علی محمد. اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم ثم صلی علیہ. ہوئے پھل گلاب دا حاصل کرنا. بڑی پیاری گل جی تیری سمجھ دے اندر آ جائے تھا. ہوئے پھل گلاب دا حاصل کرنا تے کنڈا کنڈا جھلنا پوسی. پھر بولو سبحان اللہ.
ہوئے پھل گلاب دا حاصل کرنا تے کنڈا کنڈا جھلنا پوسی ہوئے سچا پیار بلال وانگو ول اگ تے جلنا پوسی وچ طائف دے بازاراں دے ہر پتھر جھلنا پوسی دیدار دی خاطر کربل بلال تتی ریت تے بلنا پوسی حمد و ثنا کبریائی دے پاک مطہر معلی کلمے اللہ رب العزت دی ذات بابرکات واسطے خاص ہے جو پوری کائنات دا خالق و مالک یدبر الامر علی کل شیء قدیر فعال لما یرید یفعل ما یشاء ہے۔ درود و سلام امام الانبیاء والی بطحا فکان قاب قوسین او ادنا جگاں دے پیر رب دے حبیب اور شیمہ دے ویر میرے تیرے پیر و مرشد جناب محمد الرسول اللہ نبی دا نام آئے درا درود دی چھل پاؤ جی میں سمندر چ پانی ٹھاٹھا مار دے گج کے رج کے تے پھب کے پڑھو کیونکہ جیڑا نبی دی ذات تے ایک واری درود پڑھ دے نا اللہ پاک اس بندے دے 10 گناہ معاف کر دیندے نے انہاں نو نیکیاں چ لکھ دیندے نے اور اللہ نیکیاں بھی لکھ دیندے نے 10 درجے بھی بلند کر دیندے نے ذرا نبی دا نام آئے سارے محبت نال پڑھو جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے۔ دوستو بزرگوں ساتھیوں میں اختصار دے نال چند باتاں تواڈے گوش گزار کراں گا کچھ چند باتاں نبی دی رفعت عظمت شان تے اور کچھ سیرت دے پہلو چو ایک پہلو بیان کر کے تے بات ختم کر دیا گا مگر توجہ تواڈی ضروری ہے۔ ایک پھل گلاب دا اے دیکھو اے میرے کول گلاب دے پھل دا ایک پتر ہے نظر آ رہے سارے انو اکھاں لے بولو ذرا آ رہے یہ ان تو انو نظر بھی آ رہے ہیں کہ اے سونا ہے خوبصورت ہے یہ تو انو ان دی کی نظر آ رہی ہے صورت سارے بولو کی نظر آ رہی صورت بڑی یار سونا پھل لے کیا بات ہے پھل سونا تو انو نظر آ رہا ہے یہ تو انو ان دی صورت نظر آ رہی ہے جدوں تسی انو سنگو گے خوشبو لو گے تے تو انو ان دی سیرت دا بھی پتہ چل جائے گا ان دی سیرت بھی تو انو نظر آ جائے گی خوشبو آئے گی بڑی مٹھی بڑی پیاری سمیل آئے گی ان دی سیرت ہے تے میں ذرا گل کرا اپنے نبی دی سیرت تے صلی اللہ علیہ وسلم میرے نبی دی سیرت علیہ السلام اتنی پیاری میں کہنا میرے نبی نے اپنی سیرت دیاں روشنیاں پا پا کے امت تے انہاں دن نہیں روشن جنیاں میرے نبی نے راتاں روشن کر چھڑیاں نے۔ آؤ ذرا میں ایک بات کسے سیڈ وال لے کے چلا بازار اکاس دا میلہ لگے ہے میرے سامعینوں حاضرینوں میرے نبی علیہ السلام میلے دے اندر تشریف لے جاندے نے اج دا نوجوان میلہ ویکھن جائیں پانڈ مراسیاں تے کنجراں دے ڈرامے ویکھن جاندے
اج دا مسلمان میلے دے اندر جائے تے کبڈیاں دا شوق رکھ کے جاندا ہے. اج دا مسلمان جناب میلے دے اندر جائے اس طرح جناب مجرا سنن دا شوق رکھ کے جاندا ہے. اج دا جناب بندہ میلے دے اندر جائے نا جا کے میلے دیاں خرافات تے بدعات دے اندر حصہ لیندا ہے. اج دا بندہ جناب میلے دے اندر جائے جا کے میلے دے اندر کی کارنامے ویکھدا تے کارنامے سر انجام دیندا ہے. لیکن میرے نبی دی سیرت بھی سن لینا میرے سامعینو حاضرینو. میرے نبی میلے دے اندر گئے نے کی جا کے مقصد کیے جاون دا ایک کوئی مقصد ہے. مقصد کیے فرمایا قولو لا الہ الا میرے نبی دا میلے دے اندر جان دا مقصد دے کہ لوگانو میں تبلیغ کرنا لوگانو دین دی دعوت دیوانا. میرے نبی جناب میلے دے اندر چلے گئے نے اس طرح جا کے جگہ دے پیر انہاں تبلیغ دے رہے نے قرآن تے حدیث دیاں گلاں اپنا فرمان سنا رہے نا. اے جناب جڑا سامنے آندا ہے میرے پیغمبر علیہ السلام دی گل نو ٹھکرا دیندا ہے. میرے نبی دی گل نو جناب کنڈ پیچھے سڑ کے تے اپنے کما کاراں چ رج جاندا ہے. لیکن میرے نبی پھر بھی میں جناب ہمت حوصلہ ہاریا نہیں ہے. جگہ دے پیر جناب اس طرح چل دے میرے ویر ایک میدان دے اندر چلے جاندے نے. ہن ذرا کھیاں میرے ول کر توجہ میرے ول رکھنا میں ذرا سیرت تو گل شروع کرانا تے اپنے نبی دی رفت تے شام تے جا کے ختم کراں گا. توجہ رہے گی نا ایک منٹ سیکنڈ تیری توجہ سائڈ تے چلی گئی نا میری گفتگو تیری سمجھ دے اندر نہیں آئے گی. میرے سامعینو حاضرینو ذرا اللہ دا قرآن سن لینا کہ میں اپنی بات اگے دی طرف لے کے جاوانا. میں قرآن پڑھاتے سبحان اللہ تو کہے گا ماشاءاللہ. یزدانی صاحب تشریف لے آئے نے اللہ پاک انہاں نو صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے. ماشاءاللہ ماشاءاللہ. السلام ورحمۃ اللہ. توجہ میرے ول رہے میرے سامعینو حاضرینو توجہ میرے ول کرو یار. میرے سامعینو میں جڑی بات کرنا چاہنا ہوں ادھر ویکھے نا میرے نبی تبلیغ کر رہے نے میلے دے میدان دے اندر چلے جاندے نے نا. ادھر ویکھے نا جناب اب اج دا نوجوان شوق رکھے کبڈیاں دے جا کے فلاں شہر دا پہلوان آ رہا ہے فلاں جناب علاقے چوں اج جناب بڑا پہلوان سدیا جا رہا ہے اج میدان دے اندر ہوندا جوڑ پینا ہے نا. لیکن میرے نبی دی سیرت ویکھنا میرے نبی دا کریکٹر ویکھنا میرے سامعینو حاضرینو میں جڑی بات کرنا چاہ رہے ہیں نا میرے نبی جناب اس طرح گئے نے اور جا کے میدان دے اندر ویکھیا کیے نا. ادھر توجہ میرے وال کرو یار میرے سامعینو حاضرینو میرے نبی میدان دے اندر گئے نے ویکھیا کیے ایک نوجوان بڑا جناب چنگا پہلوان بنیا ہے پنڈے تے چنگا تیل شیل مل کے رگڑ کے بیٹھا ہے چنگے لنگوٹے کس کے ٹردا پیا ان میدان دے اندر چکر لا رہے ہیں. میرے نبی فرماندے نے کہندے نے رکانا تو ہے ہاں ہاں میں رکانا ہوں. اللہ دے نبی فرماندے نے جگہ دے پیر علیہ السلام فرماندے نے اور رکانا تو کی بنیا بیٹھا ہے اے کہندا ہے میں پہلوان بن گیا. میرے نبی فرماندے نے رکانا اے کیڑی گل ہے اگر تو پہلوان بن گیا ہے تو پہلوان بن کے فخر کردا پیا تڑدا پیا ہے ایڈا فخر نہ کر ایڈا مان نہ کر. اگر تو پہلوان بن گیا ہے تے محمد نبی بن گیا ہے میرے سر تے نبوت دا تاج آ گیا ہے نا. دیکھ میرے نبی دی سیرت وال بات جا رہی ہے. اللہ دا قرآن سن لے میرے میر اللہ فرماندے نے فرمایا لقد رسول
من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ میرے نبی دی کریکٹر، میرے نبی دی سیرت ویکھ لے۔ میرے نبی دعوت دیندے نے، اینو تبلیغ کردے نے، کہندے نے رکانا یار ویکھنا میں تے ساریاں نو دعوت دے رہا پر میری کوئی گل ماندا کوئی نہیں یار، تو میرا بچپن دا یار ہے، رل کے آپاں بکریاں چرانے ہنے سا، تو کلمہ ہی پڑھ دینا۔ اے کہن لگیا بچپن دیا یار مینوں کلمہ پڑھانا ہے، میں کلمہ نہیں پڑھنا۔ او یار رکانا پڑھ لے۔ اس طرح جناب میرے ویر اے کہندا میں پڑھنا کوئی نہیں۔ میرے سامعینو حاضرینو میرے نبی نو کہن لگیا ہے، کہندا محمد صلی اللہ علیہ وسلم میری ایک شرط مننی پائے گی، پہلے میرے نال کر کشتی کہ میری کانڈلا، جے اگر میری کانڈلا دے گا تے میں کلمہ پڑھ لواں گا۔ میں اپنے عاجزانہ فقیرانہ انداز دے اندر گل کرنا ہوں۔ میرے نبی علیہ السلام فرماندے نے رکانا میری گل سن لے، محمد دے بارے تو اے خیال کر رہے ہیں صلی اللہ علیہ وسلم کہ میرے نال کشتی کر مینوں تھلے گرا۔ رکانا گل سن لے، محمد گران نہیں آیا بلکہ محمد ڈگیا نو اٹھان آیا ہے۔ محمد تے ڈگیا نو اٹھانا ہے صلی اللہ علیہ وسلم۔ میرے سامعینو حاضرینو پھر میں کیوں نہ اتھے گرا لاندا جاواں کہ چپو کلمے تے بیڑی کاغذ، کہ چپو کلمے تے بیڑی کاغذ تے پیا سمندر ترنا، او صدیاں تعریفاں دا میں حق ادا کی کرنا، تے جس دا نام لباتے آوے تے منہ ہو جاوے اے مٹھا، جنہ دا مٹھا ہوندا او بولو، سارے گج کے بولو کہ جس دا نام لباتی آوے تے منہ ہو جاوے مٹھا، بھاگا والے لوگ جنانے اس دا مکھڑا ڈیٹھا۔ میرے ویر میں تے کہنا ہونا میرے نبی دنیا دے اندر آئے نے، جنہیں اللہ پاک دے پیغمبر آئے دنیا دے اندر، انبیاء تشریف لے کے آئے، ہر نبی نو اللہ پاک نے جو جو خصلتاں جو جو شانہ دیتیاں نے، جو جو رفتہ عظمتہ دیتیاں نے، ساریاں نو جمع کر کے میرے محمد کریم صلی اللہ علیہ وسلم دے اندر رکھ دیتے ہیں۔ میں جڑی بات کرنا چاہنا تو ذرا نظر دوڑا کے میرے نبی دے سیرت دے اندر، میرے نبی دے کریکٹر دے اندر، میرے نبی دے کردار دے اندر، میرے نبی دنیا دے اندر آئے نے، میرے ویر آدم دی انابت لے کے آئے نے، نور دی استقامت لے کے آئے نے، حود دی ہدایت لے کے آئے نے، صالح دی ساحلیت لے کے آئے نے، ابراہیم دی خلیلی لے کے آئے نے، موسیٰ دی کلیمی لے کے آئے نے، ایوب دا صبر لے کے آئے نے، ادریس دا درس لے کے آئے نے، یحییٰ دا زہد لے کے آئے نے، عائشہ صدیقہ دے خامد بن کے آئے نے، فاطمہ دے ابا جان بن کے آئے نے، زینب رقیہ ام کلثوم دے ابا جان بن کے آئے نے، صدیق دے آقا بن کے آئے نے، فاروق دے آقا بن کے آئے نے، عثمان علی المرتضیٰ دے آقا بن کے آئے نے، بلال دے آقا بن سعد دے آقا بن کے آئے نے، سعید دے آقا بن کے آئے نے۔ میرے نبی دنیا دے اندر آئے، عظمتہ دا تاج پا کے آئے، شرافتہ دا تاج پا کے آئے، فضیلتہ دا لباس پا کے آئے۔ آقا میں گل کرا گا جدو تک ساڑھے منہ دے اندر زبان رہے گی، جب تک جان رہے گی، اسی رب دا قرآن سناتے رہاں گے، محمد دی سنت دا چنڈا لہران دے رہاں گے۔
نبی دی عظمت دا سیرت دا شان دا جھنڈا بولو لہران دے رانگے میرے سامعین و حاضرین میں جنی بات کرنا چاہ رہے ہیں ادھر توجہ کر دیں جانا میرے نبی میدان دے اندر نے کہندے نے یار کلمہ پڑھ لے ایک کہندہ میں کلمہ کوئی نہیں پڑھنا پہلے میری کانڈ لا تے پھر بولو کلمہ پڑھ لانگا تے میرے نبی فرما دے نے یار گل سن تیری میری گل تینوں سمجھ نہیں آ رہی میں ڈیگن تا نہیں آیا میں تے ڈگیاں نو اٹھان آیا نہیں بھائی میری تا زید ہے کر کشتی سبحان اللہ کو تے گل کرا میرے نبی علیہ السلام نے چہرہ آسماناں وال کیتا فرماندے نے اللہ اے رکانا میرے نالے کشتی دی زد پہ آلان دے میں نو لگ دے اتو آواز آ رہی ہوئے گی میرے سونیا تیرا کی خیال ہے تیرا کی خیال ہے فرمایا میرے سامعینو حاضرینو میرے نبی فرمان دینے اللہ سونے اگر رکانا دے کشتی کرم دے میں محمد دے کشتی کرم دے نال اے رکانا جیڑے اے جہنم تو بچ کے تے جنت دا حق دار بن جائے محمد نو سودا مہنگا کوئی نہیں ہے آیا میدان دے اندر میرے نبی علیہ السلام نے انج اشارہ کیتا رکانا کانڈ پر نے زمین تے ڈگ پیندا ہے پھر اٹھیا چھیتی چھیتی بڑا کالا بڑا جناب پیر تھڑک گیا میں ایک گل کرنا ہننا یردانی صاحب جدو ہاتھ نہ پڑے پھر انگور کھٹے ہی ہوندے کہندا پیر تھڑک گیا تو دوبارہ آ جا میرے نبی علیہ السلام نے پھر ہاتھ کیتا کہندا بس ہاتھ فرمایا جے اے ہاتھ تو کہنا ہاتھ جے اگر اس ہاتھ دے بارے پوچھنا ہی تے ابو ہریرہ دی ماں تو پوچھ جا جن دے ہاتھ دے اندر میں چکے سن نہیں اجے تینوں سمجھ نہیں آئی تے میں انج قوام اوے اگر اس ہاتھ دے بارے پوچھنا ہی تے پوچھ جا کے جابر دی ہانڈی کولو جن دے نال انج لب پایا سی آیا میرے آقا علیہ السلام نے پھر اشارہ دیتا رکانا کانڈ پر نے پھر زمین تے ڈگ پیندا ہے اس طرح تیجی وار پھر اٹھیا نا میرے سامعینو حاضرینو اس طرح پھر آندا ہے میدان دے اندر کہندا ہے لاسٹ وارننگ بس آخری موقع دے دینا میرے سامعینو حاضرینو میرے آقا علیہ السلام کہندے نے آ جا نبوت جلال دے اندر جوش دے اندر اے تیجی وار پھر آیا اینا پھر تھلے ڈگ گیا ہے پھر تھلے ڈگیا پہ کہندا ہے محمد میں سمجھ گیا صلی اللہ علیہ وسلم اے پہلوان دا ہاتھ نہیں اے اس طرح اے نبی دا ہاتھ نا ان رکانا بعد دے اندر اٹھے گا پہلے میں نے کلمہ پڑھا کے اپنا مرید کر لینا اس طرح میرے نبی نے کلمہ پڑھایا اشہد اللہ الہ وَأَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ پتہ لگ گیا قرآن سن لینا فرمایا حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم میرے نبی دی سیرت میرے نبی دا کریکٹر ہے میرے نبی دا کردار ہے میرے سامعینو حاضرینو ذرا میں بات اگے دے ول لے کے جانا چاہنا اے ہے میرے نبی دی سیرت ادھر ویکھنا اللہ دا قرآن سن لینا میرے نبی دی صورت بھی ویکھ میرے نبی دی عظمت دی ویکھ اج دا جناب لیکچرر میرے نبی دی سیرت کریکٹر شان عظمت رفت تے لیکچر لکھے اون دے جناب لکھن دے اندر تے شک ہو سکدا ہے میں بیان کرا
حق ادا نہیں ہو سکتا. مولانا یزدانی صاحب بیان کرن حق ادا نہیں ہو سکتا, تسی بیان کرو حق ادا نہیں ہو سکتا. اجدا علامہ فہامہ محدث مجدد معلم مدرس بیان کرے حق ادا نہیں ہو سکتا. حق ادا تاتی ہوئے گا کہ شان رفت عظمت میرے نبی دی ہوئے تے بیان اللہ جل وعلا ہوئے نا. ادھر ویکھنا میرے ویر ذرا قرآن سن لینا. میں قرآن دی جھڑی لاواں تے گل اختتام لے کے جاواں نا. آخری چند منٹاں دے اندر میں اپنی بات ذرا ختم کر دینی ہے. میرے سامعینو حاضرینو ادھر ویکھے نا اللہ دا قرآن میں ویر میں آکھے اللہ سنیا مینوں اپنے نبی دی عظمت تے دس شان تے دسنا. تو کنیاں کو شاناں بلند کر دتیاں نے, کنیاں کو عظمتاں اونچیاں کر دتیاں نے. میرے سامعینو حاضرینو اللہ فرماندے نے بندیا کسے ایرے کہہ رہے نتھو پھیرے کو پوچھن دی لوڑ پئی نہیں. قرآن پڑھ لے میرے نبی دی شان دا پتہ چل جائے گا. میں کہ اللہ سنیا مینوں اپنے نبی دا چہرہ دس دینا. اللہ فرماندے نے کسے تو پوچھن دی لوڑ پئی نہیں. اے قرآن کھولتے نبی دا چہرہ پتہ لگ جائے گا. سبحان اللہ کہتے میں قرآن پڑھنا. اللہ فرماندے نے فرمایا قد نرا تقلب وجهك في السماء. میں کہ اللہ سنیا مینوں اپنے نبی دے پیارے امبر تے کستوری نالوں زیادہ خوشبودار ہاتھ دس دے. اللہ فرماندے نے بندیا کسے آسے پاسے کو پوچھن دی لوڑ کوئی نہیں. قرآن میرا پڑھتے میرے نبی دے ہاتھ ویکھ لے. قرآن بولیا فرمایا ولا تجعل يدك مغلولة إلى عنقك ولا تبسطها كل البسط. میں کہ اللہ سنیا اج بھی نہیں جی بریا مینوں اپنے نبی دی عمر مبارک دس دے. اللہ فرماندے نے کسے تو پوچھن دی لوڑ کوئی نہیں. قرآن ہی پڑھ لے میرا تیرے اگے ہر شے کھل جائے گی. آپ دیکھ لے میرے نبی دی عمر اللہ دے قرآن دا 14واں سپارہ. اللہ فرماندے نے لا عمرک انہم لفی سکراتہم یعمہون. توجہ میرے ول رکھ, اکھیاں میرے ول کرتے میری بات سن لینا. میرے نبی دی عظمت میرے نبی دی رفت سن لینا. میرا نبی تے او نبی ہے جڑا ساری کائنات نالو اچا تے سچا تے اللہ تے اولا تے افضل تے اجمل تے اشرف تے آسن تے کامل تے اطیب مکمل. پھر سبحان اللہ کہہ دے. میرے سامعینو حاضرینو میں آکھیا اللہ سنیا مینوں اپنے نبی دے ہاتھ دس دینا. پاک ہاتھ دس دے, مبارک یدین دس دے. فرمایا ولا تجعل یدک مغلولہ. میں آکھیا اللہ سنیا اپنے نبی دی عمر مبارک دس دینا. اللہ فرماندے نے لعمرک انہم لفی سکرتہم یعمہون. میں آکھیا اللہ سنیا اپنے نبی دے ہونٹ دس دینا. لب دس دے. قرآن بولے آئے فرمایا ولسان و شفتین. میں کہ اللہ سنیا اپنے نبی دا مکہ دس دے. اللہ فرماندے نے قرآن پڑھ لے پتہ لگ جائے گا. فرمایا لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد. میں کہ اللہ سنیا اپنے نبی دا مدینہ دس دے. اللہ فرماندے نے ما کان لأہل المدینة ومن حولهم من العراب ان يتخلفوا عن رسول اللہ. میں کہ اللہ سنیا اپنے نبی دی کالی کملی دس دے. اللہ فرماندے نے یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا. میں کہ اللہ سنیا اپنے نبی دی المدثر والی چادر ڈال دے. اللہ فرماندے نے کسے تو پوچھن دی لوڑ کوئی نہیں. فرمایا یا ایوہ المدثر. میں کہ اللہ سنیا اپنے نبی دا غار حرا دس دے. اللہ فرماندے نے اقرأ باسم ربک الذی خلق خلق الانسان من علق. میں کہ اللہ سنیا اپنے نبی دا غار سور دس دے. فرمایا اذہما فی الغار. میں کہ اللہ سنیا اپنے نبی دا یار غار بھی دس دے. فرمایا ثانی اثنین. نبی تے صدیق نبی تے صدیق. میں کہ اللہ سنیا اجے بھی گل نہیں مکی. اللہ سنیا اپنے نبی دے یار دس دے. میرے نبی دے یاراں تے کنا کو خوشی. فرمایا رضی اللہ عنہم ورضوا
قرآن میں کہ اللہ سنیا تیرے نبی دے یاراں دا آپس دے اندر پیار محبت چاہت اتقان اشقان تنفر تجمل تقبل تنسل تحقل تفکر کہنجے اللہ فرماندے نے روحانا بینہم میں کہ اللہ سنیا تیرے نبی دے یار دشمنہ واسطے کنج فرمایا اشداؤں اللہ الکفار میں کہ اللہ سنیا اپنے نبی دا پیارا مبارک سینہ دس دے جس تے 30 سپارے نازل کیتے جس تے قرآن پورا اتریا فرمایا الہم نشرح لک صدرک میں کہ اللہ سنیا اپنے نبی دی پاک کنڈ دس دے فرمایا وَوَضَعْنَا عَنْكَ وِزْرَكَ میں کہ اللہ سنیا اپنے نبی دا ذکر کنا گونچا کر دیتا ہے اللہ فرماندی نے وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ میں کہ اللہ سنیا سوا درسا سیرتے گنڈ نبی دی حسن دس دے نبی دا حسن دس دے اپنے سونے یار دا شانہ بلند کنیا کی تیامی اللہ سونیا کنیا کو حسن لاٹا مار دائے کنیا کو حسن چمکارے مار دائے اللہ فرماندی نے فرمایا وَالضُّحَى وَاللَّيْلِ اِذَا سَجَا میرے نبی دا حسن میں کہ اللہ سونیا نبی دا کردار کریکٹر اخلاق فرمایا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ میرے سامعینوں حاضرینوں کوئی ہمیں لوگوں نے رولا پایا ہے میں تو سوچتا رہنا ایک کرما نہ اٹھیا گالوں ذرا سمجھا دے میری بات کو پوزیٹیولی سمجھ آئے گی کہ اندر میرے آقا آؤ کے مدت ہوئی ہے سنیا سارے نے دوسرا کہیں دے بیان انہوں سن لو تسی مدعیاں دے دوسرا کہیں دے سنا ہے آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں میرے گھر میں بھی ہو جائیں چراغا یا رسول اللہ تے تیسرا کہیں دے آویجا واللیل زلفاں والیاں تینہ دے بیان سن لے ایک کہندہ ایک مدت تو نہیں آئے تے دوجا کہندہ گوڑیا کری آندے وہ ساڑے کری نہیں آندے تے تیجا ترلے کرن دیا آویجا واللیل زلفاں والیا میں آکھیا نبی دی محبت دا چاہت دا ثبوت انج نہیں پتا لگے گا اوہ اپنے بیان پکے کر یا زبان بدل یا عقیدہ بدل یا زبان بدل یا عقیدہ بدل میں کہنا جڑا نبی دا پکا محب ہے پکا عاشق بندے پکیا محبت دے دعوے کرتا ہے پتا پکے محب دا تد لگے گا جڑا پکا محب ہے پکا عاشق ہے نبی نو در درتے نہیں بلاندا جا کے روزے تے حاضری دیندا ہے وہ جن دے نال پیار ہوئے ان دے بوئے تے چل کے جانا چاہیے کہ انہوں سدنا چاہیے انصاف دی گل ہے کہ نہیں سمجھ آئی کہ کوئی نہ بیدارو معاشرہ تو اسے تھکے پہ ہو لسی نالو بھی بہتا تھکے پہ ہو وہ کسے گھر نہ جو سب ایک مہمان چلا گیا انہوں گالی یاد آ رہی ہے تو ویڑے چھ گرمیاں دا موسم جو ان گرمی چڑھ گئی ہے تو بڑھی جی اممہ ایک ویڑے چھ بیٹھی سی مائی جی بیچاری وہ پرانا گیا تے انہیں چھوڑ شکر سے انہیں سر نیواں کیتا اممہ نے پیار دیتا پتر کی حال ہے نہ کہا ٹھیک اللہ دی خکھا اور پھر کی پیویں گا اما گرمی جی کردہ کانگ پینو لسی پینو کو کٹ کٹ لب جائے اما لگے گی ٹوکرے تھلو گلاس لسی دا چاک لے لیا کے پرانے دے گٹ کایا تو سارے زمیندار بیٹھ وہ لسی تھلے بیٹھی سی پانی اتے ترک تریا ہویا سی اور اس پینی کی سی بیچارے نے وہ ہن بیتر لسی وال وکھی جاوے تے آنکھ تے کہندہ اما تھکیا تے میں بھی بڑا پر لسی میرے نالو بھی بہتا تھکی پئی ہے تو یزدانی صاحب دا علی خطاب ہونا ہے تو تسی ہونے نالی تھکے پہ ماشاءاللہ ہیں اچھا کر کے ہاتھ کھڑا کرو ہم ماشاءاللہ اچھا کر کے ذرا چکو سارے ہتھن اچھا چکو ایک بار کہو ہاں سبحان اللہ ساری مسجد اینڈ تک بولو سبحان اللہ میرے سامعینوں آخری باتاں تے میرا سلام ویکھے نا جڑا پکا محب نبی نو در در تے نہیں بلاندا بلکہ روزے تے حاضری دیندا ہے کینج دیندا ہے ذرا دعا دیں سن لو نا کہ آؤ چلیے نبی دے دربار آؤ چلیے نبی دے دربار ایک واری تے کریے دیدار
سونے دی نگری دا سونے دی نگری دا دیئے تن من تے دھن ساروار دیئے تن من تے دھن ساروار پائے اکھاں چی اُراوا دی غبار سونے دی نگری دا رب جنہ تھاوا دیا قسم اٹھائے جتھے جبریل کے پرانو وشائے جتھے جبریل کے پرانو وشائے ایسے سونے نے مدینے دے بازار پیار کی خود خالق غفار سونے دی نگری دا اور ویکھو کڈے چنگے انہاں لوکاں دے نصیب نے ویکھو کڈے چنگے انہاں لوکاں دے نصیب نے رہندے جڑے سونے نبی پاک دے قریب نے جنہ ویکھیے مدینے دی بہار جنہ ویکھیے مدینے دی بہار پوچھو انہاں کولو سارا کاروبار سونے دی نگری دا آؤ چلیے نبی دے کاربار ایک واری تے کریے دیدار سونے دی نگری دا ویکھو اللہ پاک کیتا کیسا ہی نظام جڑا جملہ پیش کرن لگے اللہ جاندہ ہے پورے تھاں تے ہر جگہ تے پہنچے تے پتہ لگے ہے جتھے بھی پہنچے کہ انہاں دے وچ نبی دی پیار دا محبت دا کنہ کو ارتھ ہے کرنٹ موجود ہے ایک کوئی 11,000 پاور دا کرنٹ ہے جملے پتہ نہیں ان پٹے محبت آ رہے ہیں نام ہی محبت تے موضوع بھی نبی دی محبت پیار پتہ نہیں ان تو انہوں کنہ کو لگ دے سمجھو نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا ایک واری آپ دے روزے تے فرشتہ آیا نا درود پڑھن 70,000 صبح آندہ ہے 70 شام نو آندہ ہے جڑا ایک واری آ گیا مڑ کے قیامت تک ان دا نمبر نہیں لگنا جی سبحان اللہ تسی کہو تے گل کر دیا بڑی پیاری جڑا فرشتہ ایک واری نبی پاک علیہ السلام دے روزہ مبارک تے آیا قیامت تک ان دا نمبر نہیں لگنا اے امتی نوی رب نے شرف بخشے ہے جدو دل کرے جدو مردی چاوے جا کے گیڑا لا کے آ جاوے نہ ان پتہ لگ جائے میں جملہ پڑھاتے ہتھانو چک کے ذرا فریش ہو کے بیدار ہو کے سبحان اللہ کیا دے میرے سامعینو کہ ویکھو اللہ پاک کیتا کیسا ہی نظامی ویکھو اللہ پاک کیتا کیسا ہی نظامی جی ویکھو اللہ پاک کیتا کیسا ہی نظامی نوری پہ بھیجتے درود دے سلامی نوری پہ بھیج دے درود دے سلام آج آیا ہے جو 70,000 آج آیا ہے جو 70,000 وارا ملنا نہیں انہوں تو جیوار سونے دی نگری دا سونے دی نگری دا آؤ چلیے نبی دے دربار ایک باری تے کری دیدار سونے دی نگری دا اور ویکھیے ایوب والا سنیو مکان آقا جتھے پہلی باری ہویا مہمان جیڑی ڈاچی تو لتھے سرکار جیڑی ڈاچی تو لتھے سرکار کڈا شانہ والا غسی رہوار سونے دی نگری دا آؤ چلیے نبی دے کاربار آؤ چلیے نبی دے دربار ایک باری تے کریے دیدار سونے دی نگری دا دیئے تن من تے دھن سروار پائے اکھاں چے اُراوتی غبار سونے دی نگری دا میں باشو کی میں سامعینو حاضرینو اللہ فرماندے نے فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم
اللہ کو دعا ہے وقت دی نزاکت اللہ پاک مینوں تانوں صحیح معنی دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام دا سچا پیار نصیب فرما دے، اور بالخصوص حاجی محمد منشا صاحب تواڈے اس گاؤں دے جڑے رہائشی نے سعودی عرب چ بہ کے بڑی محبت پیار نال مسلسل اور رابطے چ رہنے، ایڈا پیار محبت کردے نے، دعا کرو اللہ پاک انہاں دا پیار محبت محنت کافشہ قبول و منظور فرمائے، اور حاجی محمد اقبال نمبردار صاحب اور دیگر انتظامیہ دے ساتھی جنہاں نے پروگرام دا انعقاد کیتا ہے، آخر دعوانا ان الحمدللہ رب العالمین، السلام علیکم۔